کی گل آ بھئی؟ جی چوہدری صاحب۔ کم ول اج کل تیرا پتر دھیان کوئی نہیں ہیگا۔ اوئے چوہدری، کوئی کم اک ہووے تے دھیان ہووے، بھئی ایدھرلا مکا کے ہٹی دا تے دوجا کم ہوندا جی۔ اوئے چوہدری صاحب، مجھاں نوں پٹھے پا کے ہٹیاں تے تسی ہاک مار لئی اے۔ نہیں، سارے کم توں کلا ای کرنا وا؟ تے چوہدری صاحب، میں کلا ای نوکر آں تے کلے نے ای کرنے آ۔ تے جے مجھاں نوں پٹھے توں پانے آ تے آہ ٹرانیاں دا کنے دھیان رکھنا؟ اوئے کماد سارا لما پئی جاندا، اگوں توں ٹر ٹر گلاں کرنا ویں۔ او چوہدری صاحب، ایہنوں کل سپرے لائی آ، کیڑے کوڑے توں تے بچا لیا، ہن اللہ خیر کروگا۔ پتا نہیں ایہناں دا کی بنوگا۔ آہ جیہڑا سائیڈاں دا ٹانڈا ہوندا، لما پے جاندا، بھئی مجھاں مجھاں لنگھدیاں نا، اوہ وچ وڑ جاندیاں، اس کر کے ٹانڈا۔ جنہاں دیاں مجھاں ہیگیاں، اوہناں نوں سمجھاؤ۔ جی چوہدری صاحب۔ سمجھ آئی نا، ایہناں توں تے محنت ہوندی آ۔ جی چوہدری صاحب۔ پتا نہیں ایہناں دا کی بنے گا۔ ایہدا گڑ بننا جی، ہور کی بننا؟ بڑی ٹر ٹر تیری زبان چلدی اے۔ بھئی چوہدری صاحب، جیہڑا سوال پچھدے اوہدا جواب تے دینا آ نا فیر۔ آہ سیب پھڑا اورا۔ لو چوہدری صاحب۔ تے اوہناں دا امروداں دا کی بنیا؟ کچھ وی نہیں جی، امرود جداں ہوندا منڈی بھیجی جاندے آ۔ ماسی دا منڈا میرے دا۔ کی ہویا چوہدری صاحب؟ او توں، تیری جرأت کہ میرے سیب نوں توں چھکی باڑی ہے؟ او چوہدری صاحب، ساڈا وی تے دل کردا، تسی کھا کھا منجی توں اینا اینا الر جاندے جے۔ ساری رات تہانوں سانبھن تے لگدی جی، رات تے میں سوں وی نہیں سکدا۔ جدوں تسی پاسا لیندے، اودھر مینوں ڈنڈا لاؤنا پیندا۔ اچھا، بلے بھئی بلے، ہن توں چودھریاں دی خوراکاں کھائیں گا؟ او میں تے چوہدری صاحب ماڑا بندہ، میں تہاڈے والی خوراک کتھے کھا سکدا؟ او تسی تے مربیاں دے مربے لوکاں دے کھا گئے، پلاٹ کھا گئے، میں تے آہ پورا سیب نوں چکی وڈھی جی۔ او بکواس کرنا بے شرما، بکواس کرن چ تیرا نمبر 1 اے تے کم ول تے زیرو آ۔ او چوہدری صاحب، پورے احاطے دا کم سانبھیا، ہور میرے کول کیہڑا کم لینا؟ پورے احاطے دا کم سانبھیا تے کھاتے دا تینوں پتا ای کوئی نہیں ہیگا۔ او امروداں والے باغ ول کدی دھیان کیتا ای؟ کی ہویا چوہدری؟ مینوں تاں آڑھتی the phone آندا اے، اوہ کہندے جناب جی کانا آ رہیا، پھسیا آ رہیا، دبیا امرود آ رہیا سارا۔ جی۔ سارا مال خراب دا خراب پہنچ رہیا منڈی چ۔ اوئے ہور تے ہور امروداں چ موریاں ہوئیاں نیں۔ اوئے اوتھے کوئی ڈرل لے کے بیٹھا اے؟ ہیں، چوہدری صاحب، موریاں ہوئیاں کی، امرود کہ دوربیناں دیندا اے منڈی اچ؟ او چوہدری صاحب، ہن تے بوٹیاں نوں اچا اچا امرود لگا، او نیواں امرود ای نہیں لگا جیہنوں کوئی نیانا چھیڑدا ہووے جی۔ تے میرے تک تے کدی چوہدری شکایت ای نہیں پہنچی اے۔ نہ تے چوہدری توں آ کہ میں آں؟ ہیں؟ ٹھیک اے جناب۔ نالے جناب ہوراں نے کدی زحمت کیتی ہووے نا باغ چ جان دی، تے پتا ہووے کہ اوتھے ہو کی رہیا اے۔ تے جناب، آہ جیہڑا پچھے پٹھا تتھا، ایہہ پیلیاں دا کم کنے سانبھنا جی؟ او تھلے جیہڑے کامے دتے آ تینوں، کاہدے واسطے دتے آ؟ او چھٹیاں کردے آ کامے جناب۔ او جداں 23 تریک ہوندی تنخواہ لین ای آؤندے، کم کم کوئی نہیں کردا چوہدری صاحب۔ تے ایہہ بکواس آ کے کنے کرنی میرے سامنے؟ اوہناں نے، کامیاں نے۔ تے تینوں فیر کاہدے سر رکھیا میں؟ توں کاہدا منشی آ؟ او مینوں منشی رکھیا، چغل خور رکھیا، میں اوہناں دیاں شکایتاں لاؤندا رہواں چوہدری صاحب؟ شکایتاں لاؤندا رہواں؟ تیرا کم ہیگا وے کہ پچھے کوئی کم خراب ہووے توں آ کے مینوں دسیں۔ اوکے چوہدری صاحب۔ اوکے چوہدری صاحب، چل اگے باغ چلیے۔ باغ چ جانا اج؟ آہو۔ تے ٹر کے جانا، گڈی گڈی تے چلیے۔ بکواس کرنا ایں۔ اوئے اوہ گڈی کیہدی کھلوتی آ؟ او جناب، تے اگے تہانوں جانا تے پٹھے لدے گڈی تے۔ اوئے کھچرے، او کھچرے، اوئے اوہ نال ریڑھے دی گل نہیں کردا پیا، اوہ گڈی دی گل کردا پیا، گڈی دی۔ اچھا اچھا، اوہ ویگن آر، اوہ جیہدے پچھلے ہفتے تسی پچھلے شاخ بہا تے سی۔ چوہدری صاحب، تہاڈی مہربانی، گڈی بدل لوو، ایہہ گڈی ہیگی ممی ڈیڈی جی۔ تسی جدوں بہندے اوہدا کڑل نکل جاندا جی گڈی دا۔ کوئی جیپ جوپ لوو ذرا موٹے ٹائراں والی۔ او یار، توں میرا منشی ایں کہ میرا پیو لگا ایں؟ منشی چوہدری صاحب۔ تے فیر لگ اگے۔ اوہو چوہدری صاحب، مینوں ایہہ دھکیاں نال ای لے جانا۔ روک اے بس، اوہ سامنے زمین آ اپنی۔ جناب نوں پتا ہووے تے تاں نا، کدی آئے ہون تے۔ او چوہدری صاحب، تہاڈے نال ای آؤنا، تسی نہیں آؤ گے تے ایتھے اگلے بھاویں کٹن سانوں۔ کٹن سانوں۔ او توں چوہدریاں دا منشی آ، مسلیاں دا نہیں۔ او چوہدری صاحب، تسی جدوں آؤنا ڈیرے پتر نوں، تہاڈے نال ای آؤنا، ہن کلے اسی ایتھے دوڑ لاؤن آؤنا وا۔ نہیں، گل سن، میں تیرا منشی آں، توں میرا منشی ایں؟ او چوہدری صاحب، میں منشی آں تہاڈا۔ تے فیر ہتھ پچھے توں انج بنھیا جیویں میں تیرا منشی آں تے گلاں توں ٹردا ٹردا اگے نکل گیا۔ چوہدری صاحب، میں کیہڑا تہاڈے توں مکھیاں جھلنیاں کہ بئی ہتھ نہ بنھاں۔ بلے۔ تینوں میں کنی واری آکھیا، بچیاں نے آنا ہوندا، ایتھے نال کر کے کوئی چیز بنا، بنی بنا۔ جی چوہدری صاحب۔ اوئے املی نوں دسیا سی؟ جی چوہدری صاحب جی۔ اوئے یار، میں تہانوں کہیا سی کہ ایہہ باغاں دا ٹھیکہ مینوں دوو تے ڈنگراں واسطے ملازم ہور کوئی رکھ لو چوہدری صاحب۔ اوئے اک تے توں نا نیواں بولیا کر، چوہدری توں آ کہ میں آں؟ ایہہ چوہدری تسی جے، دوروں ای پتا لگ جاندا بئی جیہدا کھلارا پیا اوہ چوہدری، جیہڑا کنگڑیا پیا اوہ ملازم آ۔ ہیلو، چوہدری آں میں۔ او چوہدری صاحب، تسی چوہدری جے، اسی لگدے کدوں؟ اسی تے کامے آں جی، غریب لوک تہاڈے پچھے لگن والے۔ پتا نہیں کتھے مر گیا املی۔ مرنا کتھے آ جی؟ آہ ویکھو نا باغ کداں، بھاویں سارے لوک بوٹے ای پٹ کے لے جان۔ ہن آہ ویکھ کہ سپریاں کر کر کے آہ بوتلاں باہر سٹیاں۔ ہاں جی۔ او یار، کوئی باغ دی بندہ صفائی رکھدا وا، کوئی اپنا صفائی ستھرائی دا بندہ اہتمام کردا۔ کچھ وی نہیں، ایہہ بوتلاں اکٹھیاں کر کے کباڑیے نوں دے کے پیسے تہانوں لیا کے دین، بچت ہووے کسے طریقے نال۔ ہاں، بچت ہووے۔ اوئے آہو چودھری صاحب، ہن۔ کتھے مر گیا وا؟ املی اوئے، او منشی! او کیہڑا اوئے؟ او چودھری صاحب آئے نیں اوئے۔ او بسم اللہ چودھری صاحب ساڈے۔ چودھری صاحب، پیلی چ ہو جاؤ تسیں، بنّا وی بھور دینا۔ باغ دے بھاگ جاگ پئے، چودھری صاحب آپ آئے اج۔ نہیں، توں مینوں ایہہ دس۔ چودھری صاحب، مینوں حکم کردے، میں آ جانا اوتھے۔ تینوں کی حکم کراں املی؟ او تیرے ذمے باغ لایا، توں اس باغ دا بیڑا غرق کر دتا پھڑ کے۔ چودھری صاحب، کی ہویا؟ اس باغ دے وچوں ہمیشہ امرود جاندے رہندے آ، کی ہو گیا؟ او امرود تے جاندے آ، الاہمے وی اونے ای آؤندے آ منڈی چوں چودھری صاحب نوں۔ او توں نہ گل کر۔ اے پرے ہوئے نا، ایہنوں میں تے پچھاں۔ او میں کیوں نہ گل کراں؟ ہیلو، چودھری کون آ؟ او چودھری صاحب تسیں جے، لیکن گل تے کامے نے اوئے گل سنو میری۔ چودھری صاحب۔ منڈیوں فون آ رہے آ کہ سارے پھسے ہوئے، کیڑا لگا ہویا، خراب امرود، دبیا امرود سارا منڈی پہنچن ڈیا وا۔ چودھری صاحب، ہر سال ایتھوں ای جاندے آ، ٹرکاں دے ٹرک بھر کے جاندے، اگے تاں کدی الاہمہ نہیں آیا۔ توں تاں نہیں کوئی شرارت کیتی وچ؟ او فون تے بڑے آئے آ، چودھری صاحب نوں میں کدی دسیا ای نہیں، اج پہلی واری دسیا میں ایہنوں۔ او نہ، توں مینوں ایہہ دس ہاں کہ ایتھے کیہڑی گل ہوئی؟ تسیں 2 منٹ رک جاؤ ہاں، رڑھ پیندے جے۔ آ روڑا لا دیواں تہاڈے پیراں اگے میں۔ او جدوں میں گل جو کرن ڈیا کہ کانے امرود جاندا اے منڈی۔ اوئے منشی، چودھری کون آ؟ او تسیں جے چودھری صاحب۔ توں مینوں دس آ املی، آ تیرے ذمے جدوں باغ لایا سی، توں کہیا سی، "چودھری صاحب، میں کلا سانبھ لاں گا سارا کجھ۔" تے ہن ایدھر، ہیلو۔ چودھری صاحب، میں دیکھن ڈیا واں کہ باغ تاں میرے ذمے ای آ، ایتھوں تاں ساری شے صحیح طرح گئی اے، ایتھے تاں امرود دا دانا وی نہیں ہیگا۔ تسیں کداں الاہمہ لے کے آ گئے؟ کداں الاہمہ لے کے آئے؟ منہ نال لے کے آئے، ہور کی، پچھے کندھاڑے چکیا الاہمہ؟ او بھائی، منڈی والے کہندے آ پھسے امرود آؤندا آ، چھلے ہوئے امرود آؤندا آ اور موریاں والے امرود آؤندا آ۔ چودھری صاحب، میں بندوق نال لاؤنا، میں ودھ ودھ گلاں کرن ڈیا وا۔ نہیں، گلاں کی کردا؟ میں صحیح کہہ رہیا واں تینوں۔ او ایدھر ہٹے نا، گل کی آ تینوں، ہیں؟ او جیہڑی گل تینوں کہنے آں، توں میرے تے پائی جاندے آ۔ توں سمجھن گل سنو میری۔ بسم اللہ، کون؟ او چودھری صاحب تسیں؟ او تینوں ذرا شرم حیا نہیں، مینوں کھچ کھچ پراں ماری جانا۔ اوئے املی، میری سن گل۔ اوئے اس باغ دا تاں پھل سب توں چنگا ہوندا سی۔ ہاں جی۔ منڈی دے وچ مشہور سی کہ چودھری دا سب توں چنگا پھل آ۔ او چودھری صاحب، ہن وی اوداں ای جاندا وا، ڈلاں پوریاں لگدیاں وا، امروداں دیاں تہواں تے تہواں رکھ کے بھیجی دیاں وا، پورا پورا کنٹینر ایتھوں جاندا وا۔ تے مینوں فون تے فون فیر کیوں آ رہیا؟ چودھری صاحب، ایہہ ہو نہیں سکدا کہ ساڈے باغاں دا امرود خراب ہو گیا ہووے۔ او بھائی، کیڑا کوڑا تے اپنے ویسے نہیں پیندا، سپرے اچھی طرح کری دا، کیونکہ انساناں نے کھانا ہوندا، دیکھ بھال فروٹ دی کرنی چاہیدی۔ چغل خورا فیر وچ بولن ڈیا وا، تیرا وچ کی تک وا؟ اوئے ایدھر تے ہٹ۔ اوئے میرا کیوں نہیں بولنا؟ میں چودھری دا کجھ نہیں لگدا؟ توں نوکر وا، ہور کی لگدا؟ کاما وا توں۔ کاما وا۔ اسیں باغاں دے چودھری نوں کی باندر سمجھیا؟ او چودھری صاحب، تسیں ویسے مینوں بلا لیا کرو، کیسا تسیں میرے مقدر ای گھما دیندے بانہہ پھڑ کے۔ مینوں گل تے کر لین دیو اک واری۔ چودھری صاحب، امرود اینا کو پھسیا جا رہیا کہ اگلا ریڑھا اپنا واپس آ رہیا امروداں والا۔ دس۔ ہاں جی۔ ایہہ کی گل آ؟ ہیلو، وچ دو نمبری لا رہیا۔ چودھری صاحب، میں تہاڈے مریاں دا منہ دیکھاں جے میں جھوٹھ بولاں، میں سارا سیٹ کر کے او بھیج۔ تیرے تے لکھ دی لعنت ہوئے۔ تیرا پھٹے منہ، ایہنے تے مرنا، چار بندے ہور تکاؤن لگا جنہاں نے چکنا۔ حیا کر اوئے، حیا نوں ہتھ مار۔ نہیں، ایداں ضرور کرنا وا، فیر آپاں اوتھوں مزدا کراواں گے، چودھری سدھا قبرستان دے وچ۔ ایہہ منڈی دا بنا مزدا کراؤنا ایہدا، کہ پہلے ایہنوں لدنا؟ او یار، مینوں اس گل دا جواب دے کہ میرے باغ دا پھل خراب کیوں ہو رہیا، بس۔ چودھری صاحب، میں توں اپنے ہتھیں نہیں توڑدا امرود، تینوں پتا نہیں لگدا؟ تہاڈے بے ترتیبے منہ دی قسم کھانا واں، میں پورا پورا مال آپ تہواں لا لا کے رکھیا وا، موریاں نہیں ہو سکدیاں وچ۔ او یار، جھوٹ بول رہے منڈی والے، اینے سالاں توں مال جا رہیا وا، اج اوہناں نے جھوٹ بولنا سی۔ کلو امرود منڈیوں آئے آ، وچ موریاں ہوئیاں، اوہناں چ شیشہ پے کے ایڈیاں سوہنیاں دوربیناں بننیاں۔ یار، توں کڈی گل ودھا کے کردا واں؟ گل میری چودھری نال ہون ڈئی، توں ودھ ودھ ایویں آئی جان ڈیا۔ اک منٹ ٹھہر بھائی، اک منٹ۔ آ پے جا، پے جا۔ او بھائی، گل ایہہ آ کہ جدوں اوتھے آڑھتی نے مال ای نہیں چکنا تے پیسہ دھیلا آؤنا نہیں۔ 1.5 مہینہ ہو گیا، کوئی پیسہ نہیں آیا، بل ای نہیں کوئی منڈیوں آیا سانوں۔ میں جیہڑے بندے نوں لایا نا امرود توڑن تے، میں اوہنوں بلا کے لے آنا، تسیں اوہدے کول پچھ لو بھاویں۔ کتھے آ بندہ؟ آؤ، میں تہانوں لے کے جانا اوہدے کول۔ ہاں، ٹر۔ آؤ۔ لے کے جانا توں۔ آؤ چودھری صاحب، میں دکھاؤنا تہانوں، بندہ لگا ہویا وا۔ ہیں؟ چودھری صاحب، اک منٹ، اک منٹ۔ آ گیا، آ گیا۔ او چودھری صاحب۔ اوئے، ایہہ کی بلا آئی آ؟ او کھلو جا۔ نیانے بڑے، او منڈیا، اوئے۔ او نیانیا۔ اوئے سائیاں۔ آ گیا، آ گیا، آ گیا۔ آ گیا، آ گیا۔ اوئے، گل سنو میری۔ اوئے، ہیلو۔ اوئے، کی کرنا پیا؟ واہ، کیہدی گاں کھل گئی اوئے۔ اوئے، گاں نہیں آ، چودھری آ اوئے۔ اوئے، 5 فٹے کلے، چودھری آ ایہہ۔ چودھری صاحب۔ جی، جی۔ واہ، کی لیا آ دوانا یار؟ ہیں؟ ایہہ کی؟ چودھری کون آ اوئے؟ ہیلو، چودھری کون آ؟ چودھری صاحب، ایہہ کون آ؟ ہیں؟ اوہ بندے امرود لین آئے آ۔ امرود لین۔ کون آ چودھری اوئے؟ چودھری کون آ؟ چودھری صاحب۔ کون آ چودھری؟ او تسیں، اوہنوں، اوئے، اوئے، اے لو۔ آ گیا، آ گیا، آ گیا۔ لو، آ چودھری صاحب۔ ایہنوں منع کر، سارے باغ دی تمبی لا دتی پھڑ کے اوہنے۔ چودھری صاحب، کم ای ایہہ کردا وا، مالک ای ایہہ آ باغ دا۔ اوئے، گل سن میری، اوئے۔ کم ای ایہہ آ۔ اوکے۔ چوہدری صاحب، آہ ویکھو ڈیلے والا امرود، کڈی موری کر دتی۔ اوئے ہوئے ہوئے۔ او تیرا بیڑا غرق ہو جے او ظالما۔ اوئے چھڈ۔ او کون آ توں یار؟ کی لین آ گیا ساڈے پاس؟ اوئے ایہہ پھڑیں ذرا۔ اوئے۔ ہوئے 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 ہوئے، چوہدری صاحب۔ ہیں؟ تیرا بیڑا غرق ہوئے، آر پار ای کر دتا ای۔ اوئے گل سن میری، او ٹینڈیا جیہا، ایدھر آ۔ کون آ توں یار؟ تینوں نہیں پتا میں کون آں؟ کون آں میں؟ کون آں؟ کی ہوندا؟ اک منٹ اوئے، اک منٹ۔ آہ ویکھو چوہدری صاحب، ایہہ سادے امرود ایداں، آہ ویکھو، آہ دندیاں وڈھ وڈھ کے۔ آہ لو، کیمرے والا امرود جان ڈیا منڈی۔ ایہہ کداں؟ ایہہ وجہ ہے کہ منڈی وچ سارا امرود کالا تے موریاں نال پہنچن ڈیا۔ چوہدری صاحب، کون اے؟ او کیہڑا چوہدری اے؟ توں انھا وا؟ چوہدری میں آں۔ او چوہدری او آ بالا ماں۔ اوئے کاما ای، کاما ای، کاما ہیگا ساڈا۔ کاما نہیں، چوہدری آ۔ او بھائی، اک میں کاما واں، دوسرا ایہہ کاما وا تے ایہہ چوہدری صاحب نیں۔ او نہیں، آہ چوہدری آ میرا۔ ایہہ پورے باغ دا مالک آ۔ کیہڑا؟ آہ جیہڑا۔ اوئے، ایہہ دو پتیاں دا مالک نہیں ہیگا۔ ایہہ دو باغاں دا مالک کدھروں آ گیا اوئے؟ اوئے چوہدری آ یار، میں تیرے گلیر مار کے تیرے میں سوراخ کر دینا ای۔ اوئے، ایہنوں منع کر اوئے، کتھوں لے کے آیا توں؟ او منی بیٹھا مینوں اصل دے وچ۔ توں منائی بیٹھا، توں ایہنوں دسیا کہ توں چوہدری ایں ایتھے دا؟ او چوہدری صاحب، جو کہن ڈیا وا تے تہاڈا کی جان ڈیا؟ تہاڈی صحت گھٹن ڈئی آ، کہی جان۔ نہیں، کہی جاندے، کیوں کہی جاندے؟ کل نوں توں مالک بن کے بہہ جائیں گا میری زمین دا۔ نہیں لگن ڈئے، میں لگن ڈیا اوہنوں۔ کون لگن ڈیا تینوں؟ چوہدری صاحب۔ لؤ گل۔ اوئے، نکل باہر، ایتھوں نکل باہر۔ چوہدری صاحب، ڈلاں the time ہویا بھرن دا تے میں ہن ڈلاں بھرنیاں میں۔ او ہالے ٹھہر جا۔ اوئے، ٹھہر جا۔ ٹھہر جا کی ٹھہر جا؟ گل سن میری، جے توں لانا ای امرود، ہتھ نال کیوں نہیں لاندا؟ او اچا ای بڑا وا، میرا ہتھ نہیں پہنچدا۔ اے لو جی، تدی تے امرود صحیح منڈی نہیں پہنچدا، ایہدا ہتھ نہیں پہنچدا۔ اوئے منشیا، میں تینوں کہیا سی نا، میں تینوں کہیا سی نا، زمین تے کوئی گڑبڑ ہون ڈئی اے، جا کے باغ چکر لا لے۔ اے لو چوہدری صاحب، ویکھو تہاڈی قسمت ویکھو، تسیں بیجیا امرود آ تے انجیر آؤن ڈیا تھلے۔ او آ گیا۔ او ویکھیں چوہدری دی۔ چلا گیا۔ او چلو نکل باہر، چل باہر۔ او یار، میں چل نکل باہر۔ چل نکل باہر اتھوں۔ سارا خراب، چل، چل۔ منڈی جان ڈیا۔ چودھری مینوں کہے گا تے میں جانا، میں چل چودھری، او پیادہ چودھری، چل۔ اوئے اٹھ، چودھری دھکا دیندا، اگوں ڈگ ڈگ دکھاؤندے آ۔ چل نکل، چل میری زمین توں باہر۔ چودھری صاحب، تہانوں خدا دا واسطہ وا، بس کرو۔ رب دی لاٹھی بڑی بے آواز ہوندی آ۔ تسیں معصوم بچے نوں دھکے دین ڈئے آ۔ چودھری صاحب، ایہنوں سمجھا لو۔ اوئے ایہہ نہ ہووے میں ایہدا کھونا کھول دیواں۔ اوہو۔ میرا 60 پنڈاں چ نام مشہور آ نشانے دا۔ ہاں جی۔ ایہہ نہ ہووے میں گل سن میری، او نشانہ تیرا میں مار مار کے تیرا نشانہ خراب کر ظالم نہ بن، ظالم نہ بن، برگر سمجھ کے کھا نہ جائیں۔ برگر سمجھ کے کھا نہ جائیں۔ ایہہ وی ظلم ای آ کہ کسے دی زمین تے قابض ہونا تے اپنے نوں چودھری کہوانا۔ ساری زندگی ایہنے امرود لائے آ، باغاں دا مالک ای ایہہ لگن ڈیا وا۔ کتھوں؟ میں پہلے نہیں ویکھن ڈیا واں ایہنوں۔ او چودھری صاحب، اگوں کاما رکھیا جے، آپ چودھری لگا جے، منشی تے ہے ای نہیں گا۔ اچھا، تے لگنا کوئی ماڑی گل وا؟ جے بندہ چودھری لگ جا، کوئی جرم ہو گیا؟ اسیں نہیں چودھری بن سکدے؟ اپنی زمین تے جا کے لگ ہاں۔ اوئے، ایہہ ساڈی زمین آ، آہ ساڈے چودھری دی زمین آ۔ ہاں۔ ایہہ سارا کیتا کرایا تیرا وا منشی۔ تینوں میں کہنا سی نا کہ ہر دوجے دن باغ دے چکر لایا کر، لیکن تینوں وی اثر نہیں آیا۔ کڈھ ہن ایہناں نوں باہر، چل۔ او چلو نکلو باہر میری زمین توں، چلو نکلو باہر۔ چودھری، نکلو باہر، نکلو۔ چلو میں جو نکلو باہر۔ جھولی اڈی آ، میں تینوں دساں۔ ایہہ اڈی رہ جانی آ، اڈی رہ جانی، اسیں کڈھ دینا۔ اللہ کرے میری جھولی آ دیکھ، آہ تیرے نالوں زیادہ موٹا ہو جائے، توں ایہناں نالوں زیادہ سکا ہو جائے۔ چودھری، پرے ہو جا اک منٹ۔ چودھری، میں تیرا کھنا کھول دینا وا۔ او چودھری دا گلیل نال نہیں، ایہدا تے پیپ رینچ نال کھنا کھلنا، ایڈا کھنا۔ اوئے منشی۔ کھنا جی کھول۔ اوئے، اوئے۔ او منشی کیا؟ اوئے چودھری۔ اوئے، ایہدا نشانہ بہت پکا ای اوئے۔ ٹھنڈا ہو، ٹھنڈا ہو جا، تیرا چودھری ٹھنڈا وا تے توں کاہتوں لڑی جان ڈیا؟ چودھری، اوہ دھکے کیوں مارن ڈیا مینوں؟ اوئے نہ کریں، دفع مار یار۔ چودھری، نہیں، میں نہیں اج ایہنوں چھڈنا۔ تے جا، تیرا چودھری کہن ڈیا وا کہ رہن دے، چھڈ پراں۔ ساڈیاں بد دعاواں لگنیاں تہانوں، تہاڈے بیڑے غرق ہونے آ۔ ایہہ باغ رہنا نہیں ہیگا۔ باہر نکلو۔ باہر نکلو۔ ایہہ باغ کیڑے پینے۔ باہر نکلو۔ تیری اوئے ایہی دی تیہی دی اوئے۔ او بس چودھری دی۔ چودھری، تیرے باغ چ کیڑے ای پینے آ۔ او چودھری، کیڑے ای تے کڈھن دے آ، کیڑے ای تے کڈھن دے آ۔ آ چودھری، ایدھر آ نا۔ آ نکل باہر۔ آ نکل۔ جو کچھ تسیں کرن ڈئے آ۔ اوئے آ جا۔ چودھری ایہی دی۔ آ گیا چودھری، چودھری، چودھری۔ اوئے، آ تہاڈا بیڑا دبے، مینوں ایداں لگدا کوٹھے توں منجا لاہیا میں۔ آ بیڑا غرق ہو گیا میرا، چودھری مارتا جے۔ اوئے جیہڑا مہنگائی نال نہیں مریا، گلیل نال مارتا۔ او جیہڑا بے حیائی نال نہیں مریا، اوہنوں گلیل نال مارتا۔ آ میرے چودھری دی دھنی چ بانٹا مارتا۔ اوئے چودھری۔ اوئے میرے مالکا، او ایداں لگدا فرائی بن پیا میرے۔ چودھری، اٹھ، اٹھ۔ اوئے، میں صدقے جاواں، کی ہویا؟ چودھری، دھیان نال رہو، لگدا ڈیرے تے مجھ دا دل نہیں لگن ڈیا۔ او میری دھنی چ لگدا ماریا۔ ہیں؟ اوئے، او مار کے گیا او ٹڈا۔ او بیڑا غرق جاوے تیرا، دھنی چ مار کے منہ تھانی کڈھتا ای۔ چودھری نے تیرا پیپ ڈائریکٹ کرتا دھنی والا۔ او پھڑ۔